پیارے بھین بھائیو، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او؟ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ جو بھین بھائی پریشان نیں، اللہ پاک سب دیاں پریشانیاں دور کرے۔ جو بیمار نیں، اللہ پاک تندرستی لمی زندگی دیوے۔ جنہاں دی اولاد نہیں اے، اللہ پاک نیک صالح اولاد دیوے۔ تے ایسے نیک دعا نال ویڈیو دا آغاز کردے آں جی۔ اللہ تعالیٰ ساڈی وی پریشانی دور کرے۔ تہانوں پتہ اے کہ بارشاں دے نال نا کماں دے نا درہم برہم ہوئے پئے آ، بالکل کم دے حالات خراب ہوئے پئے نیں، کیونکہ روڈاں تے، گلیاں تے، سڑکاں تے ہجے وی اینا اینا پانی اے نا کہ بندہ گزرن توں آوازار ہویا پیا اے، نہیں بندہ جا سکدا۔ وڈے روڈاں تے بہت ای پانی اے، فیر وی گلیاں گلیاں چ بندہ اورے پرے چل جاندا، لیکن زیادہ دور بندہ نہیں جا سکدا۔ اور کم دا بہت ای مسئلہ بنیا ہویا نا بارشاں دی وجہ نال، کیونکہ ہجے وی بارشاں پے رہیاں نیں اور اج وی موسم خراب ای اے، پتہ نہیں کدوں ہٹدیاں نیں۔ بس جی رحمت اے بارش تے، لیکن جو زیادہ ہو جاندی اے نا، غریباں واسطے زحمت بن جاندی اے جی۔ بس جی اللہ تعالیٰ سب تے اپنی رحمت کرے۔ ہاں جی، بارش دی وجہ نال نا، ایہہ دیکھو پودا وی کافی وڈا ہو گیا فالسے دا، اوہ انج کھلرن ڈیا اے۔ پہلے چھوٹا سی، میں کہیا ایہنوں نا تھوڑا جیہا اکٹھا کر کے نا ایویں، تے ایویں بنھ دئیے۔ ایہہ فیر ایہہ کہ اوپر انسیف تاں ہو جائے گا نا، اوویں بالکل ای لمک گیا اے۔ ہاں جی، ناشتہ وغیرہ کیتا سی اور صحن دی جھاڑو وغیرہ وی لا لئی، صفائی کر لئی سی۔ بس برتن دھون والے سی، میں کہیا برتن وی دھو لیندے آں۔ اور موسم اج وی کچھ خراب ہو رہیا اے جی۔ موسم تے خراب ای رہندا اے جی، بارشاں ہٹدیاں ای نہیں پئیاں۔ اور جی ہن میں کرن لگی جی کپڑے استری، کپڑے پریس کرن لگی۔ جدوں بارشاں آؤندیاں نا، فیر ایہہ شاپر پا دیندی ہوندی سی بوہڑ تے، کیونکہ بارش دی وجہ نال گلا وی نہ ہووے۔ تے میں کہیا کری کپڑے پریس۔ اور اسی جا رہے آں جی اج ماں جی دے گھر۔ اور تسی بھین بھرا، تہانوں وی پتہ ای اے کیہڑی ماں جی اے۔ اوہ وی یوٹیوب تے ویڈیو لاؤندے نیں کھانا پکان دی۔ اور کافی دن ہو گئے میں گئی نہیں سی، میں کہیا چلو اج چکر لا کے۔ ہو گیا اب جانے کے لیے؟ ہاں جی، تیاری ہو گئی۔ بس کپڑے نا میں دیکھے تے تھوڑے جیہے گلے گلے لگے، اس حساب میں کہیا پیٹی دے اتے کھلار دیندی آں، کیونکہ ندیم تے گھر ای نیں، اوہ تے خیر نہیں جا رہے۔ میں، نکرا، منیب جا رہے نیں۔ اور منیب نوں رات دا بخار ہویا اے، بس موسم چینج ہو رہیا نا، اوہدی وجہ نال۔ میں کہیا اوہنوں دوائی وی لے کے دیواں گی اور ادھروں ماں جی ولوں وی ہو آواں گی، کیونکہ اوہناں کول آیا نہیں جاندا، فیر اسی ہو آنے آں۔ اوہ تے کال کر کے سگوں ساڈا وی حال پچھدے رہندے آ، کہندے، "بیٹا میرے کول نہیں آیا، تسی آ جایا کرو، چکر لا جایا کرو۔" بہت ماشاءاللہ پیار کردے نیں، یقین کرو۔ ذرا کُ میری ویڈیو نہ آوے، فیر فون کر کے پچھن گے، "تسی ویڈیو پت کیوں نہیں لائی، ویڈیو لایا کرو۔" بہت حوصلہ دیندے نیں۔ تے ایہو ای ساڈی فیملی اے جی، یوٹیوب فیملی ایہنوں کہندے، جیہڑا اینا پیار دیندے نیں سانوں، اینی محبت کردے نیں۔ تے یقین کرو، ہور بھین بھرا دا پتہ نہیں اے مینوں، ماں جی میری پوری ویڈیو واچ کردے نیں، پوری دیکھدے نیں۔ دوسرے وی سارے بھین بھرا دیکھدے ہون گے یا نہیں، تھوڑی جیہی دیکھدے ہون گے، لیکن اوہنے کدی ساڈی ویڈیو مس نہیں کیتی۔ پوری میری ویڈیو دیکھے گی تے لائک کرے گی، فیر کال کرے گی، "میں تیری ویڈیو دیکھی آ، بچے ٹھیک نیں، توں ٹھیک آ؟" تے بہت ای ماشاءاللہ پیار کردے نیں جی۔ اللہ پاک اوہناں دا بھلا کرے، اوہناں نوں تندرستی دیوے جی۔ بیمار رہندے نیں تے نہیں بس اوہناں کول آیا جاندا، بس آپ ای ہو آئی دا۔ تے ویسے میرا بڑا دل کرن ڈیا سی، میں کہیا چلو اج چکر لا کے آنے آں۔ اور جی آ گئے اسی ماں جی دے گھر، بیٹھا جی منیب۔ کی ہویا؟ بخار ہویا؟ ہاں جی، بخار ہویا، دوائی دتی اے۔ ہن اللہ شکر کچھ بخار اتریا اے۔ صحیح اے۔ اور بھابی بنا رہی اے جی کھانا، دیکھدے آں کی بنا رہے نیں۔ ایہہ بنا رہے بھابی نیں کھانا، مصالحہ بھن رہے نیں۔ ادھر پئے جی آلو، گوشت، ایہہ جی سبز مرچ اے۔ ہاں جی، منیب نوں بخار اے، ہن دوائی، ہاں جی، دوائی لئی۔ تسی سناؤ، ٹھیک او؟ طبیعت صحت ٹھیک اے؟ ہاں جی۔ آج رات کو جانا نہیں ہے، نہیں جانے دوں۔ آج رات کو میں ادھر ہی ہوں، ٹینشن نہیں لینی۔ کر کر کے کتنے دن ہو گئے، میں نے کہا، یار، مجھے ملنے، میں نہیں جا سکتی، میں تو بیمار ہوں۔ اسی لیے تو میں آ جاتی ہوں۔ میرا بیٹا نہیں لے کے جاتا۔ وہی نا کہ ماں جی بیمار نیں اور منیب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں دبئی ہوں، میں خیال کر کے جاتا ہوں۔ چلے دبئی۔ آپ کی مامی بنا رہی ہے۔ آج میں نہیں بنا رہی، میرا دل بھی نہیں ہے۔ آج میں ویڈیو نہیں بنا رہی۔ آج ویڈیو نہیں بنانی۔ آج نہیں بنانی۔ کوئی دیکھتا ہے نہیں۔ ہاں، ایہہ تے ہے، دیکھدے نہیں ہے نا۔ 2 سال ہو گئے۔ ایویں ہی۔ 1 گھنٹہ نہیں ہوا۔ ہاں، واچ ٹائم پورا نہیں ہویا میرا دا۔ 1000 سبسکرائبر بھی نہیں ہوئے۔ میرا دل اتنا پھٹا ہوا نا، میں تو میں نے بنانی نہیں۔ اوہی نا، بھین بھائی ویڈیو دیکھدے ہی نہیں ہے۔ کوئی بھی نہیں دیکھتا۔ دل ہی نہیں کردا بنان نوں۔ میں سب کی دیکھتی ہوں، سارا دن لگی رہتی ہوں۔ ایہہ واقعی کی کہندا، ماں جی میری ویڈیو ساری پوری دیکھدے آ، کمنٹ کردے آ۔ جس کی دیکھتی ہوں، میں پوری دیکھتی ہوں۔ پوری دیکھدے۔ اوہی نا۔ میری کوئی نہیں دیکھتا۔ یہ تو کہتے ہوں گے، ہے تو بڑھیا، پتہ نہیں کیا بناتی رہتی ہے۔ ماشاءاللہ، اچھے اچھے۔ غریب بندے ہیں، غریب بندے جو دال چٹنی بنا کے۔ نہیں، پھر بہت اچھے اچھے کھانے بناتے ہیں، اچھی ویڈیو ہوتی ہے۔ بس وہی نا کہ دیکھتے نہیں، بہن بھائی کو دیکھنا چاہیے۔ دل کھٹا ہو جاتا ہے نا۔ سپورٹ کرنی چاہیے مل جل کے۔ چلو بندہ دیکھے ویڈیو اگلے بندے کے، چلو فائدہ ہو جاتا ہے، لیکن بس نہیں دیکھتے، ان کی مرضی ہے جی، کیا کہہ سکتے ہیں۔ 2 سال سے زیادہ ہو گئے۔ روٹی۔ ہاں جی، میں کہیا اج میں بنانی، ماں جی نوں کہیا، میں کہیا میں روٹی میں بنا لینی آں۔ سالن بھابی نے بنا لیا ہے جی، اور گیس تے روٹی بنانی ہے۔ چلھے تے بنائی دی لکڑیاں تے۔ ادھر نہیں کرنا میں اسے ننگے سر۔ نہیں، نہیں، ادھر نہیں کرتی۔ ننگے سر کرنا۔ گیس تے ویسے ماشاءاللہ روٹی بہت سوہنی بندی ہے۔ ماشاءاللہ جی، کھانا تیار ہو گیا ہے۔ یہ دیکھیں جی، آلو گوشت کا سالن اور یہ جی روٹی۔ روڈ توں وی لوائیاں نیں اور گھر وی بنائیاں نیں، جیہڑی مرضی کھا لو۔ آ جائے جس بھین بھائی نے کھانا کھانا ہے۔ تو ماشاءاللہ جی، اب بن رہی ہے جی چائے۔ یہ دیکھیں، چائے پیلی پیلی ہے، جیویں چائے چ رنگ پایا ہوندا۔ تو بھابی لے آئی جی کپ، اب ڈالیں گے چائے کپوں میں۔ تو جی چائے بن گئی، دیکھو بھابی پا رہے کپاں چائے۔ آ گئے سی گھر، آئے کافی دیر ہو گئی ہے اور ڈاکٹر نے کہیا سی 2-2 گھنٹے بعد دوائی دینی ہے۔ اوتھے وی دتی سی میں دوائی منیب نوں، میں کہیا ہن وی دینی ہے۔ تے بخار کچھ گھٹ ہویا سی دوائی دین دے نال، فیر تھوڑا تیز ہو گیا۔ منیب نوں جدوں وی بخار ہوندا ہے نا، اوہنوں نظر ہی لگدی ہے، نظر دا بخار ہوندا ہے۔ 3-3، 4-4 دن دا بخار ہی نہیں اتردا۔ دوائیاں لئی دیاں، فیر دم کرائی، فیر جا کے تے بخار اتردا۔ کیہو جیہا بخار ہے۔ اج دعا کرو بھین بھرا میرے منیب نوں بخار اتر جاوے، منیب نوں آرام آ جاوے۔ کیونکہ بچے تے تہانوں پتہ کھیلدے سوہنے لگدے نیں، ذرا کو وی بیمار ہو جان، ماں پیو پریشان، بچہ وی پریشان۔ کل وی سکول نہیں گئے اور فیر اج وی۔ فیر میں وی اوتھوں دوائی لئی رستے چوں، ماں جی گھر چل گئی، گھڑی اوتھے بیٹھے، کھانا کھونا کھادا، فیر گھر آ گئی۔ اوتھے وی دوائی دتی، کوئی سکون ہویا، لیکن فیر بخار تیز ہو گیا۔ اور ایویں کمزور ہو جائے گا نا فیر یکدم ہی، چہرہ ہی اتر جاندا۔ چوچا، چوچا۔ سوہنا سوہنا کاکا، میرا سوہنا سوہنا کاکا۔ ماں جی اللہ پاک سب دے بچیاں تے رحمت کرے، اللہ پاک میرے بچے تے رحمت کرے، تندرستی لمبی زندگی دے۔ تے جی ایہہ سی بھین بھرا ساڈی اج دی ویڈیو۔ اگر تہانوں ساڈے ولاگ پسند آیا ہووے تے لائک شیئر کریو۔ جو جو وی بھین بھرا سانوں پاکستان، انڈیا، بیرون ملک توں دیکھدے پئے نیں، اوہناں سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ جی۔